لو جی دوستو، ایہہ اک کمرے دا دروازہ کھلا اے، ایہدے اندر چل کے دیکھنے آں۔ اچھا جی۔ ہاں، اوہ ویکھیں۔ ایہہ اوہ جیہڑا ایہہ کالا جیہا، اوہ وچ باری دے۔ آہ گھر آ گیا، کالا جیہا۔ اچھا، یعنی کہ سرنگاں دے تھلے کو جدوں بندہ جاندا اے، ہاں، تے تھلے آوازاں نکلدیاں نیں۔ آوازاں نکلدیاں نیں، اوتھے فیر بندہ جان پینا نا، کھوکھ کھا کے اتے آ جاندا۔ فیر اوہ 100 سال آہندے نیں نا، سونے تے وی بہہ جاندے نیں ڈنگن والے۔ ہیں؟ ہن اوتھے اوہ حساب اے اوتھے۔ تے اج تک کوئی گیا نئیں، سنیا نئیں کہ کدے تھلے گیا ہوئے؟ نئیں، کسے دی جرات ای نئیں پئی۔ چھتاں وی ایہدیاں کمزور ہو گئیاں نیں، میں بڑی مشکل اتے چل رہیا، صرف اس لئی کہ تہاڈے دوستاں واسطے ویڈیو بنا رہیا۔ ایہہ دیکھو جناب، خصوصی ویو، دیوان لکشمی چند قلعہ، کنجرور۔ ایہہ جناب اک ویو تہانوں دکھا رہے آں۔ جی السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نئی ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ اور اج میں جا رہیا واں کنجروڑ۔ ایہہ قصبہ ہیگا اے تحصیل شکرگڑھ تے ضلع نارووال، بالکل بارڈر دے اتے۔ بڑا تاریخی اور پرانا قصبہ اے۔ تے ایتھے تہانوں وکھاواں گے جیہڑا اوس دور دا پرانا قلعہ بنایا گیا سی۔ تے ایہہ بہت وڈا قلعہ اے تے اوتھے جا کے ہن تہانوں وکھالنے آں کہ اج کے سال دے وچ اے۔ لو سرکار، ایہہ آ گیا جے کنجروڑ دے وچ دیوان لکشمی چند دا قلعہ۔ ایہہ تسی دیکھ سکدے او، ایہہ جیہڑی جگہ خالی نظر آ رہی اے نا، کہندے نیں ایتھے باغات ہوندے سن۔ ویکھو تسی، اج وی جگہ جیہڑی اے پئی جے خالی۔ ایہہ دیکھو، ساری جگہ خالی پئی اے۔ ایتھے آہندے نیں باغ ہوندے سن تے دیوار اک ہوندی سی تے چاروں طرف۔ ایہہ دیکھو، ایہہ بیک سائیڈ ناظرین قلعے دی، قلعے دی پچھلی سائیڈ اے۔ تے چار منزلہ دسدے نیں قلعہ ہوندا سی، دو منزلاں ایہدیاں ڈھہہ گئیاں نیں تے ایہہ دو منزلاں اج وی باقی نیں۔ تے ایہہ اوہدا جیہڑا بیک سائیڈ تے تھلے وے نا، ایہہ دیکھو، ایہہ ہن پتہ نئیں کی ہیگا سی۔ ایہہ کسے کوئی ہال دا منظر لگدا اے، اتے چھتاں ایہدیاں ڈھہہ گئیاں نیں، لیکن ایہہ اندر دیاں کندھاں جیہڑیاں نا اوہ نظر آ رہیاں نیں۔ ایہہ دیکھو وچ چھوٹی اٹ دا استعمال، ایہہ دیکھو۔ تے ایہہ جناب دیکھو، ایہہ کوئی پتہ نئیں کی بنیا۔ ایتھے چھت شروع ہو جاندی سی ایتھے نا، تے ایدھر نوں چھت اتے نوں ہوندی سی، آہ جدھروں میں آ رہیا واں، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو کس کس انداز دے نال جناب، ایہہ دیکھو، ایہہ وچ اٹاں لگیاں نیں، کوئی سیمنٹ نئیں، کوئی سریا نئیں ہیگا۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے۔ کہندے نیں کہ جیہدے اک دور دے وچ بڑے ٹھاٹھ باٹھ سن، اج اوہ تسی ویکھو۔ ایہہ جناب چھت بندی سی، محراب جیہے توں چھت بندی ہوندی سی، ہن اوہ چھت گئی اے ڈھہہ۔ تے ایہہ دیکھو جناب، نانک شاہی اٹ لگی بڑی پرانی جی۔ تے ایہہ اس طرح لگدا جس طرح کوئی پہاڑی علاقہ اے۔ ایہہ دیکھو تسی، ایہدے اتے پرلی سائیڈ تے قلعہ اے لکشمی دیوان چند دا، بہت امیر ترین ہندو کھتری۔ کہیا جاندا کہ دیوان لکشمی چند ایہہ وزیر ہیگے سن مہاراجہ جموں دے۔ تے ظاہری بات اے فیر اوس دور دے وچ جیہڑے مہاراجیاں دے وزیر ہوندے ہن، رہائش گاہواں وی تے اوہناں دیاں اوسے طرح دیاں ہوندیاں سن نا۔ تے ایہہ ہن قلعہ تہانوں دکھا رہیا بیک سائیڈ توں۔ سارا چھوٹی it the, چار آہندے نیں پلر بنے ہوندے سن چواں نکراں تے ایس طرح دے، اک تے اک ایس سائیڈ تے وے، ٹھیک اے نا، ایہہ تے دو پرلی سائیڈ تے، کیونکہ بیک سائیڈ اے۔ دیکھو کندھاں ایہدیاں، ایہہ جناب، تے ایہہ ایہدی تہانوں بیک سائیڈ وکھالی اے۔ تے ایہہ جیہڑا ایریا نا، ایہہ دیکھو اج وی پیا جے دوستو، ایہہ سارا ایریا ایہہ ایتھے باغ ہوندے ہن، یعنی ایہہ قلعے دا ہی حصہ سی۔ قلعے دی جیہڑی اے نا اوہ ایہہ پراپرٹی ہوندی سی لکشمی دیوان چند دی۔ تے ایہہ اج وی ایتھے کسے کوئی تعمیرات نئیں کیتیاں اور شاید کر وی کوئی نئیں سکدا۔ اوہدی ریزن اے کہ جیہنوں الاٹ ہوئی جگہ شاید اوہ کجھ کر سکے۔ تے ایہہ جناب دیکھو تسی ایس سائیڈ توں، ایہہ دیکھو، ایہہ پتہ نئیں کی تھڑا جیہا بنیا، سمجھ نئیں آ رہی کہ کی کسے بنا چھڑیا۔ کیہڑے اوہ مستری سن جنہاں دا نام و نشان نئیں رہیا۔ جیہڑے رہن والے بزرگ سن ایتھے، اوہ ختم ہو گئے۔ اوہناں دی آل اولاد اگوں کوئی کینیڈا چلی گئی تے کوئی امریکہ چلی گئی تے کوئی انڈیا دے مختلف علاقیاں چ سیٹل نیں۔ جتھے وی نیں چلو خوش رہن، آباد رہن۔ لیکن ایہہ دیکھو جناب، ایہہ تہانوں قلعے دے ایس ویلے منظر دکھائے جا رہے نیں، کنجروڑ، ضلع نارووال۔ ایہہ جناب تسی دیکھ سکدے او۔ کیا بات ہے جناب۔ ایہہ جی ساری دیوار اس قلعے دی ہے۔ ایہہ دیکھو تسی کنی لمی، اوہ آخر تک جانا ایہنے۔ ایہہ دیکھو، قلعہ دیوان لکشمی چند۔ ایہہ دیکھو، کجھ چیزاں ٹٹنیاں شروع ہو گئیاں نیں، لیکن ایہہ سارا ایہدے کیچ پلر، چار پلر سن ایہدے جناب۔ ایہہ دیکھو۔ ایہہ سارا قلعہ ہیگا جی، تے اک پلر ایہہ جے، ایہہ وچ۔ ایہہ سارا قلعہ۔ ایہہ جناب بالکل آ گیا قلعہ سامنے۔ لو جی، اسی آ گئے آں قلعے دے مین دروازے سامنے تے اندر جان واسطے اجازت لے چکے آں، اس لئی اندر ہی چلدے آں۔ دیکھو پرانی چوگاٹھ کڈی چوڑی ہیگی، اوئے ہوئے ہوئے۔ دیکھو جناب، ایہہ دروازے تے ایہہ جناب ایہدی گیلری قلعے دے اندر جان واسطے۔ ایتھے دروازہ۔ ایہہ جناب گیلری دے وچ جیہڑیاں کندھاں نیں، اوہناں دے تہانوں مناظر دکھا رہے آں۔ ایہہ دیکھو کڈی خوبصورت چھوٹی اٹ دا کم ہویا اے۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایتھے وی چھوٹے چھوٹے خانے بنے نیں۔ ایہہ دیکھو، بڑی ڈیٹیل نال تہانوں میں قلعہ دکھا رہیا۔ اچھا، ایہہ دیکھو جناب، ایہہ دیکھو، ایہہ پتہ نہیں کی بنے چھتاں نیں، کڈے کڈے اتے لکڑ تے چھتاں پئیاں نیں۔ تے آکھو جناب، اللہ بہتر جاندے کاہدے واسطے ہوندے سن۔ اک ایہہ وی اے، اندر سامان پیا تے ایہہ جناب دیکھو۔ ایہہ جناب ایہدی باہر دا دروازہ تے ایہہ ایہہ جناب سیڑھیاں۔ ایہہ دیوے رکھن واسطے، ایہہ کوئی اج وی کالا ہویا اے۔ اس چیز دی نشانی اے کہ ایتھے دیوے جلدے ہون گے۔ تے ایہہ چھت، ایہہ سیڑھیاں، ایہہ تے آ گیا۔ ایہہ دیکھو پرانے دروازے، پرانیاں چگاٹھاں۔ دیکھو جی، ایہہ میں ہتھ لا رہیا ایہناں نوں کہ ایتھے کدی ایتھے رہن والے بزرگ ایہنوں ٹچ کردے ہون گے۔ ایہہ دیکھو جناب، ایہناں چیزاں نوں ہتھ لاندے ہون گے۔ ایہہ دروازہ سی اک، پوریا گیا۔ چگاٹھ اج وی موجود اے، لیکن وچ پور دتا گیا۔ تے ایہہ وی تسی دیکھو، ہن ٹٹ پھٹ دا شکار اے۔ ایتھوں کجھ ریپیئر ہویا۔ ایہہ دیکھو۔ ایہہ جناب اک ویو تہانوں دکھا رہے آں۔ ایہہ ہن قلعے دی، ایہہ دیکھو جی، اوریجنل، ہر چیز اوریجنل موجود اے۔ ایہہ دیکھو، ایہہ چگاٹھاں پرانیاں، ایہہ کمرے، بہت زیادہ ایتھے کمرے سن۔ ایہہ دیکھو، ایہہ دیوے وغیرہ رکھن واسطے جگہ۔ ایہہ دیکھو، ایہہ ساریاں رہائش گاہواں سن، ایتھے لوک رہندے ہوندے سن۔ ایہہ دیکھو جناب۔ ایہہ کھڑکی کوئی پوری گئی اے۔ ایہہ دیکھو جناب، خصوصی ویو، دیوان لکشمی چند قلعہ، کنجرور۔ تے ایہہ اک ویو تہانوں پورے اس علاقے دا وی وکھا رہیا۔ کی زمانے سن، ایڈے ایڈے محلات لوکاں بنائے تے ویکھو اج کون رہ رہیا۔ کہندے نیں ایڈا وڈا محل ہوندا سی، اودوں وی ایہدے چ تقریباً چھ خاندان رہندے ہوندے سن، یعنی کہ اوہناں دے رشتے دار بھرا۔ تے اس توں بعد جدوں ونڈ ہوئی تے ایتھے فیر مہاجر آئے تے اودوں تقریباً 20 کو خاندان، 20 توں وی زیادہ جیہڑے نا ایتھے آباد ہوئے سن اس قلعے دے وچ۔ 20 توں زیادہ خاندان اوہ سیٹلڈ ہوئے سن اس قلعے دے وچ۔ ایڈا وڈا قلعہ سی۔ تے ہن ایہہ لوکی ایتھوں چھڈ چھڈا کے ٹر گئے نیں، ایہدیاں اتلیاں منزلاں ڈھٹھ گئیاں نیں، جیہڑے باقی لوک رہندے سن اوہ وی چھڈ چھڈا کے ٹر گئے نیں۔ ایہہ دیکھو نا، ایہہ سیڑھیاں نیں۔ اوہ لوک ایتھے نہیں ہن رہ رہے، اوہناں باہر مکان بنا لئے نیں اچھے، کیونکہ بہت ہی بوسیدہ عمارت ہو گئی اے۔ دیکھو تے کندھاں کڈی کڈی چوڑیاں ہوندیاں سن، تسی دیکھو۔ تے ایہہ جناب ایہدا ایہہ سائیڈ، ایہہ جناب دیکھو تسی، لکشمی دیوان چند دا قلعہ۔ ایہہ تھلے ہن جا رہے آں۔ ایہہ تسی جناب دیکھ رہے او، بالکل ٹاپ فلور تے میں آ گیا۔ بالکل ٹاپ فلور چھت ہیگی اے۔ ایہہ محل، ایہہ بالکل ایہدی چھت ہیگی اے۔ تے ایہہ اگے ایریا جیہڑا تہانوں میں دکھا رہیا ساں، جتھے اوہ کی کہندے نیں، باغ ہوندا سی، ایہہ اوہ سارا ایریا، باغ تے ختم ہو گئے نیں، لیکن ایہہ ایریا اج وی موجود اے۔ تے ایہہ اوہدا بالائی منزل اے، چھت۔ چھتاں وی ایہدیاں کمزور ہو گئیاں نیں۔ میں بڑی مشکل اتے چل رہیا، صرف اس لئی کہ تہاڈے دوستاں واسطے ویڈیو بنا رہیا۔ ایہہ جناب کنجروڑ، ضلع نارووال۔ ایہہ دیکھو کڈی کڈی وڈی ایہدی چھت ہیگی سی۔ ایہہ جناب دیکھو تسی، ایہہ جناب ایہدا ویو تسی ویکھ لو، ٹھیک اے نا۔ تے ایس سائیڈ تے وی کنجروڑ قصبہ، اوہدا ایریا دیکھو۔ ایتھے اک ایہہ مندر ہیگا جے، اک جناب ایہہ مندر ہیگا جے۔ ایتھے اج وی مندراں دے نشانات موجود نیں۔ تے بالکل ٹاپ فلور جیہڑا ہیگا قلعے دا، اوہدے اتے ایس ویلے میں پھر رہیا واں تے تہانوں اوتھوں دے خصوصی مناظر وکھا رہیا۔ دیکھو، اوسے دور دیاں جالیاں لگیاں نیں، اوسے دور دے سارا۔ ایہہ جناب بڑی خوبصورت مسجد وی ایتھے موجود اے۔ ایہہ دیکھو، ایہہ ہن ڈھہ گیا۔ کہندے نیں ایہدے اتے وی رہائش گاہواں ہوندیاں سن، چار منزلہ ہوندا سی نا، ایہدے اتے وی ہوندا سی، لیکن اوہ خیر ہن مک گیا ایہدا جیہڑا۔ تے ایہہ جناب تسی دیکھ لو، ایہہ جی کنجروڑ شہر دا، کنجروڑ قصبہ جیہڑا، اوہدا ویو تہانوں دکھا رہیا دیوان لکشمی چند دے محل دے اتے کھڑا ہو کے۔ لو جی دوستو، ایہہ اک کمرے دا دروازہ کھلا اے، ایہدے اندر چل کے دیکھنے آں۔ اوئے ہوئے ہوئے، کڈا وڈا کمرہ اے۔ کتھے گئے یار لوک جنہاں نے بنائے سن؟ ایہہ دیکھو وچ الماریاں، تجوریاں نما۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ، کنے خانے نیں وچ جناب۔ ایہہ دیکھو تسی، ایہہ محل ہیگا پورا واقعی۔ الماریاں دیکھو، چھتیاں بنیاں نیں اس دور دیاں۔ ایہہ شتیر دیکھو، اوئے ہوئے ہوئے، بہت وڈا شتیر اے جناب، لکڑ دا دیاری۔ تے چھت، لیکن ایہہ ہن کریک ہو گیا، دیکھو نا، ایہہ دیکھو، کسے ویلے وی ایہہ ڈگ سکدی بلڈنگ، ایہہ ہوئی اے کریک۔ ایہہ دیکھو، ایہدی وجہ نال میرے خیال ایہہ ساریاں اتوں جیہڑیاں عمارتاں نیں خالی کرا لئیاں نیں انتظامیہ نے۔ دروازے دیکھو جی، اک ٹٹ گیا۔ چیزاں جیہڑیاں نیں ہن ٹٹنیاں شروع ہو گئیاں نیں۔ کپڑے ٹنگن والیاں دیکھو جی، کلیاں، کنڈیاں۔ تے ایہہ مینوں ایتھے حیرانگی ہوئی اے، بہت زیادہ ایتھے ایہو جیہے جیہڑے ہیگے نا لاکرز جیہے بنے نیں۔ ایہہ دیکھو، ایدھر وی نیں تے اوس سائیڈ تے وی۔ تے ایہہ دروازے کجھ بند نیں۔ ایہہ دیکھو تسی۔ آہا، کیا زمانہ ہوندا سی۔ ایہہ جناب تھلے نوں جان واسطے رستہ۔ اوہ دیکھو جی۔ ایہہ جناب دیکھو گیلری تے چھت۔ اوئے ہوئے ہوئے، چگاٹھ ویکھو جناب پرانی۔ کنی نقش نگاری تے ہوئی اے دیکھو۔ ایہہ جناب قلعے the view تہانوں دکھا رہے آں۔ ہن ایہہ ایڈی کندھ جاندی اے تے آہ جیہڑی اے۔ نئیں، تسیں جدوں چاچا جی آخری واری، مطلب شروع چ ویکھیا، جدوں چھوٹے ہوندے سی، اودوں کی ویکھیا سی تسیں ایہدے وچ کی ہن تبدیلی آ گئی تے اودوں کی سی؟ اچا۔ ہن تبدیلی ایہہ اے کہ گلیاں بنا لئی دیاں نیں۔ اچھا۔ رہن واسطے۔ آہ گھر میرا تے آہ ایہدا۔ اودوں کی سی؟ اودوں وچ گراؤنڈ سی، وچ ایہدے گراؤنڈ سی، پارک بنی دی۔ اچھا۔ ٹھیک اے۔ ہن تبدیلی ایہہ آئی دی اے، ہن گلیاں بنا لئیاں نیں انج۔ ایہدے اندر؟ اندر۔ اندر وی بن گیا سارا کجھ؟ ہاں، پر کری، آہ تیرا گھر تے آہ میرا گھر۔ تے ایہدے وچ آہندے کوئی 25، 26 گھر آباد ہوئے سن جدوں نواں نواں الاٹ ہویا۔ نواں آیا سی تے جدوں اتلی منزل سی نا، آہو۔ اوہ وی دو لاہ تیاں ہن۔ تے فیر رہ گئے ہن تھوڑے۔ ٹھیک اے۔ ہن جیہڑے نا امیر ہو گئے، پیسے کول آ گئے۔ بالکل صحیح، ہاں۔ ہن باہر بنا لئیاں۔ تے ایتھے مال چاڑھنا وی تاں اوکھا نا۔ آہ وی گل ٹھیک اے۔ ہیں؟ نالے لوکاں کول پیسہ آ گیا۔ پیسہ آ گیا۔ اگوں نویں منڈے نئیں رہندے پرانیاں گھراں چ۔ ہاں۔ کڑیاں منڈے نئیں رہندے، کہندے نیں۔ اتلی منزل پوری خالی اے۔ تھلے جی رہ رہے نیں۔ تے ہن کنے کو رہ رہے نیں؟ کوئی چار پنج ہے نیں؟ چار کو گھر نیں جیہڑے تھلے رہ رہے نیں۔ اچھا۔ اگلے پوش نے باہر بنا لئے۔ آہو جی، نئیں، اوہ واقعی صحیح گل اے۔ تے ایہہ ویکھو تسیں جی، جدوں تسیں اپنی اکھاں چ ایتھے باغ ویکھیا کہ نئیں؟ باغ ویکھیا۔ اچھا۔ باغ ویکھیا، کیونکہ جدوں 20-25 سال تک تے انتظام ہوندیاں، سدھا پدھرا ہوندیاں بن لگ گئے ہن۔ آہو۔ ہیں؟ بالکل، جدوں پاکستان بنیا۔ پاکستان بنیا۔ آہو۔ کیونکہ 64 دی میری پیدائش اے۔ آہو۔ اودوں وی باغ ویکھیا۔ صحیح اے۔ ٹھیک اے۔ اوہ وچ شتیر نظر آ رہیا چاچا جی۔ ہاں، اوہ ویکھے۔ ایہہ اوہ جیہڑا ایہہ کالا جیہا، اوہ وچ باڑی دے۔ آہ، کالا جیہا شتیر اے۔ ایہناں لوکاں نے دھوم اگاں بال بال کے بیڑا غرق کر چھڈیا۔ وچ بڑے بڑے ڈیزائن دار مکان سن۔ اچھا۔ برباد کر چھڈیا۔ برباد کر چھڈے نیں۔ ایہناں نوں کی پتہ؟ قدر نئیں نا۔ اوہ توں گڈی تے ڈرائیور رکھ لیں گا، اوہنوں کی قدر؟ واہ۔ گل سمجھیا؟ لو جی پیارے دوستو تے مترو، ایہہ سی اج دی ویڈیو۔ امید کرنا تہانوں ویڈیو چنگی لگی ہوئے گی۔ چینل نوں سبسکرائب کرنا نہ بھلنا تے کمنٹ کر کے اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔